بسم اللہ الرحمن الرحیم۔ آیا تے میں سنے نا، لیکن میرے بڑے بھائی استاد شبر خان دے حکم دی تعمیل کردے ہویاں سبق دے دو اشعار کہ میرے مولا، گناہگار خادم ہے بہوں، تیری نظر کرم جے صفا ہو ونجے۔ میرے مولا، گناہگار خادم ہے بہوں، تیری نظر کرم جے صفا ہو ونجے۔ نعت لکھاں مدینے دی سرکار دی، عشق آقا دا جے کر عطا ہو ونجے۔ تے میری اکھیں نوں زیارت دا بہوں شوق ہے، منگاں رو کے دعاواں مدینے دے وچ۔ تیری رحمت وسیع ہے میرے مالکا، گناہگار دی معاف ہر خطا ہو ونجے۔ استاد جی، کدی سوچیا ای گزری زندگی دا، چوکھے نیک اعمال کمائی وتنا ہے۔ کدی سوچیا ای گزری زندگی دا، چوکھے نیک اعمال کمائی وتنا ہے۔ او پچھوں لگ گیا کوڑ پلالاں دے، جیہڑا اصل آ یار بھلائی وتنا ہے۔ تے رہ نفل تاں خادم اپنی جا، بھلا کتنے فرض پچائی وتنا ہے۔ او راضی اللہ تے نبی نوں کرنا ہا، توں دوواں نوں سوچ رنجائی وتنا ہے۔ کہ ہر کہیں نوں اپنے درد رویندن، مینوں ویکھ کے جگ رو پوندا ہے۔ سردار نواز خان، حاجی بھرا، ہر کہیں نوں اپنے درد رویندن، مینوں ویکھ کے جگ رو پوندا ہے۔ جس لٹ کے سجن شریڑیاں ونڈیاں، او ویکھ کے ٹھگ رو پوندا ہے۔ تے رونا میں نہ وگ چوں نکھڑ کے مڑ وی، مینوں ویکھ کے وگ رو پوندا ہے۔ رونا میں نہ وگ چوں نکھڑ کے مڑ وی، مینوں ویکھ کے وگ رو پوندا ہے۔ کہیں خادم نوں سدھیا کہیں دے آکھے، ہن او لائی دگ رو پوندا ہے۔ ساؤنڈ بیکار ہے یار، پتہ نہیں کی رولا کردے۔ میرے ہاں دے پھٹ دا موجب جیہڑا ہے، او سردا ویکھ تاں لیندا۔ میرے ہاں دے پھٹ دا موجب جیہڑا ہے، او سردا ویکھ تاں لیندا۔ مینوں خادم بار چویندیاں واریں، میرا گردہ ویکھ تاں لیندا۔ یار، کہ ایہہ چھلے تے مجریاں سننی نیں، تاڑی مارو زور دار۔ میرے ہاں دے پھٹ دا موجب جیہڑا ہے، او سردا ویکھ تاں لیندا۔ مینوں خادم بار چویندیاں واریں، میرا گردہ ویکھ تاں لیندا۔ تے جیندی ساجد درو دے وانگ آ منہ، بت ہردا ویکھ تاں لیندا۔ اوہنوں شوق آ دل دیاں پھاڑیاں دا، دل کھردا ویکھ تاں لیندا۔ سپیشل زبے خان دی نذر اک دوہڑا کہ میں قوم بلوچ دا خادم ہاں، میری رکھدن لاج بلوچ۔ میں قوم بلوچ دا خادم ہاں، میری رکھدن لاج بلوچ۔ جیویں دل ہوندا اے اونجے خوشیاں دا، مینوں دیندن داج بلوچ۔ تے میری دعا اے میریاں جھوکاں دا، ہووے جگ تے راج بلوچ۔ او کیڈی گل آ جوڑی وس پوندی، سلطان تے تاج بلوچ۔